وسلم صلی اللہ علیہ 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 وسلم نظر مصطفیٰ دی دواوی شفاوی نظر مصطفیٰ دی دواوی شفاوی نظر مصطفیٰ دی دواوی شفاوی مریض گناہ منگ لے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد ناممکن نو ممکن محمد جی کر دے ناممکن نو ممکن محمد جی کر دے ناممکن نو ممکن محمد جی کر دے عجب کموی کھاندیے نظر محمد عجب کموی کھاندیے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد شاہ جی داولارے ہر تھائی جارا شاہ جی داولارے ہر تھائی جارا شاہ جی داولارے ہر تھائی جارا کرے راج دو جگتے نظر محمد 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 مریض گناہ منگ لے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد نظر مصطفیٰ دی ہے قدرت خدا دی نظر مصطفیٰ دی ہے قدرت خدا دی نظر مصطفیٰ دی ہے قدرت خدا دی خدا ویکھے جے ویکھے نظر محمد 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 صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم جدوں آقا تک دے گناہ جان چھڑ دے جدوں آقا تک دے گناہ جان چھڑ دے جدوں آقا تک دے گناہ جان چھڑ دے شفا دیندی سیاں تو نظر محمد شفا دیندی سیاں تو نظر محمد شفا دیندی سیاں تو نظر محمد صلی اللہ علیہ وسلم صلی
جناوی پاپی کوئی ہووے آسیا جناوی پاپی کوئی ہووے آسیا جناوی پاپی ولی کر دی ایک پلچ نظر محمد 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 خدا ویکھے جے ویکھے نظر محمد خدا ویکھے جے ویکھے نظر محمد نہ چھڈی تو پلہ کدی شیخ جی دا نہ چھڈی تو پلہ کدی شیخ جی دا نہ چھڈی تو پلہ کدی شیخ جی دا جی چاویں تکے تینوں نظر محمد جی چاویں تکے تینوں نظر محمد جی چاویں تکے تینوں نظر محمد خدا ویکھے جے ویکھے نظر محمد خدا ویکھے جے ویکھے نظر محمد خدا ویکھے جے ویکھے نظر محمد صلی اللہ علیہ وسلم